سوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ ہر قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمحیدات، تسبیحات، اکائی، وحدائی، کبریائی، وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات ببرکات واسطے خاص ہے، جو ساری کائنات دا خالق، مالک، رازق، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، جن دی ذات انکا علی کل شیء قدیر ہے، ان ربی قریب مجیب ہے، وہو الغفور الودود ذو العرش المجید ہے، جن دی ذات صفات کمالات دے اندر اس دا کوئی شریک نہیں، اور اس دی اتنی پاور ہے کہ قیامت والے دن 7 زمینہ 7 اسمان اپنی ایک انگلی دے لپیٹ کے اللہ 40 سال تک فرمان گے لمن الملک اليوم، کہ دسو آج دے دن بادشاہی کی دی ہے، کوئی آواز نہیں آئے گی، اللہ خود ہی فرمان گے للہ الواحد القہار۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام المرسلین، رحمت للعالمین، امام الحرمین، سید الثقلین، امام القبلتین، صدر العلا، بدر الدجا، مصدر مہر و وفا، منبع رشد و خدا، سرچشمہ صبر و رضا، جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے صاحبوں اور ساتھیوں، اللہ ذوالجلال والاکرام دا بہت بڑا احسان ہے کہ جس مالک الملک نے، جس عظیم و برتر نے سانو جمعۃ المبارک دے اس مقدس فریضے نو ادا کرم دی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ اپنی بارگاہ اندر شرف قبولیت نال نواز دے۔ میں آج دے اس مقدس اور عظیم الشان خطبہ جمعہ دے اندر حالات نو مد نظر رکھ دیا ہویا، بیٹی دی عظمت، بیٹی دی شان کی ہے، بیٹی دا مقام کی ہے، اور اللہ سبحانہ و تعالی نے بیٹی دی عظمت کی بیان فرمائی ہے، اور محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے بیٹی دی کی عظمت دسی ہے، بیٹی دا کی مقام دسیا ہے۔ اور تسی احباب جڑے سوشل میڈیا چلان دے نے اس بات تو بخوبی واقف لے، اور جڑے نہیں چلان دے پتہ انہوں نے بھی لگ گیا ہے کہ میاں والی دی اندر ایک ظالم درندہ صفت باپ نے اپنی 7 دن دی بچی نو 5 فائر مارے، انہوں قتل کر دیتا، اندہ قصور کوئی نہیں، جرم کوئی نہیں، وجہ کی ہے کہ انہوں پہلی اولاد بیٹا چاہی دی سی، اور اس تو بعد کراچی دے اندر 27 دن دی بچی دا گلا کر دیتا گیا، اور اسی طرح انڈیا دے اندر بیٹی نو باپ زندہ درغور کرنے واسطے لے گیا، قبر کھٹ لی، ٹویا کھٹ لیا، لوگ موقع تے پہنچ گئے، وہ بیٹی بچ گئی۔ میرے برادر، اللہ سبحانہ و تعالی نے قرآن مجید دی اندر کیا ارشاد فرمایا ہے؟ اللہ فرمان دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ
ज़ल्ल वजहुहु मुस्वद्दन व हुवा कज़ीम। फरमाया ज़माना जहलियत दे अंदर अल्लाह सुबहानहू व तआला फरमांदे ने, फरमाया जदों बेटी दी खुशखबरी सुनाई जांदी, बेटी दी बशारत दिती जांदी, ओ बेटी दा जड़ा बाप हुंदा ओंदे मुंह दे 12 वज जांदे, ओ बड़ा परेशान हो जांदा, ओ अपने आप नू बड़ा ही लोगां ते जड़ा बेटी दी जिहदे घर बेटी पैदा हुंदी ना, जिन्हों बेटी दी अजमत और बेटी दी शान मुकाम दा ज़माना जहलियत दे अंदर लोगां नू पता कोई नहीं सी कि बेटी दी अजमत की है, बेटी दी शान की है। जदों बेटी दी खुशखबरी सुनाई जांदी, वो अपने आप नू बड़ा ही बदनसीब शुमार करदा, अपने आप नू बड़ा बदबख्त समझदा और अपने आप नू बड़ा परेशान समझदा। मेरे बरादर अल्लाह फरमांदे ने वइज़ा बुश्शिरा अहदुहुम, यानी जदों बेटी पैदा होए ना ते अल्लाह दी तरफों खुशखबरी। और मेरे बरादर अल्लाह सुबहानहू व तआला ने फरमाया लिल्लाहि मुल्क, कुरान दा दूसरा मौका, लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द यख्लुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अक़ीमा। लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द, ज़मीन व आसमान दी बादशाही अल्लाह कोले, ज़मीन व आसमान दा बादशाह अल्लाह है, हाजत रवा अल्लाह है, मुश्किल कुशा अल्लाह है, दस्तगीर अल्लाह है, गौसुल आज़म अल्लाह है, बिगड़ियां बनाने वाला अल्लाह है। ज़मीन व आसमान दे अंदर जो कुछ है सब अल्लाह दा है। यख्लुकु मा यशा, ओ जो चाहे पैदा कर दे। वाह मेरे मौला, वाह मेरे अल्लाह, वाह मेरे मौला, वाह मेरे अल्लाह, सारे जहाना नु पाले तू कल्ला है मखलूक तेरी तेरे तेराजी। अल्लाह है मखलूक तेरी तेरे तेराजी, हर रोज पई खांदी रोजी ओ ताजी, पत्थरा विच कीड़ा खांदा हरा तल्ला। वाह मेरे मौला, वाह मेरे अल्लाह, सारे जहाना नु पाले तू कल्ला। अल्लाह जो चाहे पैदा कर दे, पैदा करन विच किसे दा इख्तियार नहीं। मेरा रब जो चाहे पैदा कर दे। यहबु लिमन यशाउ इनासा, अल्लाह जिन्नू चाहे बेटी अता कर दे, अल्लाह जिन्नू चाहे बेटी दे दे। मेरे बरादर अल्लाह दियां मर्जियां ने। व यहबु लिमन यशाउ ज़ुकुर, ते अल्लाह जिन्नू चाहे पुत्र अता कर दे, बेटा अता कर दे। औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा, अल्लाह जिन्नू चाहे बेटियां भी अता कर देवे, बेटे भी अता कर दे। की मतलब? रलवी बारिश पा दे, पुत्र भी दे दे, धियां भी दे दे। व यजअलु मन यशाउ अक़ीमा, ते अल्लाह जिन्नू चाहे इनकार ही कर देवे। ये ते मेरे रब दियां मर्जियां ने। मेरे बरादर हजरत शाह अब्दुल गनी रहमतुल्लाह अलैह कामोकी दे अंदर हजरत यज़दानी शहीद तो पहले खतीब सन ते अल्लाह दा वली सी। खुतबा जुमा दे रहने ते मेरे बरादर एक मजमे दे विचों बंदा बोल के आंदा है, और शाह साहब अगर तू अल्लाह दा एडा ही वली हुंदा ते अल्लाह तेनू भी औलाद दे देंदा। ते मेरे बरादर शाह साहब दी अखां दे विचों ज़ारो की धार आंसू जारी हो गए। उस जालिम बदबख्त नू की पता
پتا سی کہ اولاد تے اللہ اپنی مرضیاں نال دیندا ہے، اولاداں دا اختیار تے اللہ سبحانہ و تعالی دے کولے ہے۔ تے میرے برادر اگلا جمعہ آیا نا تے حضرت شاہ صاحب آئے منبر تے بیٹھ جاندے نے تے اے آیت پڑھی للہ ملک السماوات والارض یخلق ما یشاء وَيَغَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَغَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ فرماندے نے للہ ملک السماوات والارض، زمین و اسمان دیا بادشاہیاں اللہ کو لینے، یخلق ما یشاء، اللہ جو چاہے پیدا کر دے، یہب لمن یشاء اناسا، اللہ جنہوں چاہے بیٹیاں عطا کر دے۔ تے اینا میرے مجمع دے وچ سجے پاسے فلاں بن فلاں بیٹھا جائے، اللہ نے انہوں بیٹیاں عطا کی دیا نے، وَيَغَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، تے میرے کھبے فلاں بن فلاں بیٹھا جائے، اللہ نے انہوں پتر عطا کی دینے، بیٹی عطا کی دینے، او یزوجہم ذکرانا و اناسا، اللہ جنہوں چاہے بیٹیاں بھی دے دے، بیٹے بھی عطا کر دے۔ اب میرے سامنے فلاں بن فلاں بیٹھا جائے، اللہ نے بیٹیاں بھی دیتیاں نے تے بیٹے بھی دیتے نے۔ تے آیت اگلا ٹکڑا پڑے آتے ساروں کی دار حضرت شاہ صاحب رو پہ تے فرمان دینے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے اللہ جنہوں چاہے انکاری کر دے وے۔ آج تو آڑے سامنے شاہ عبدالغنی بیٹھا، اللہ نے نہ تھی دیتی تے نہ پتر دیتا۔ حضرت شاہ صاحب دعا کریا کر دے اللہ چل پتر دے نہیں تھی دے دے، اللہ بیٹی دے دے، میں اولاد دی نعمت چکھ لواں تے میرے برادر میرے رب دیاں مرضیاں نے، او تیاں دے وے پوت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ تیاں پوت یارو موتی انمول نے، سارے اختیار ساڑھے اللہ کو لنے۔ میرے برادر او بدیا او تو اس رب نو بلا چھوڑے جن نے تیرا ایک ایک جوڑ جوڑے اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار ساڑھے اللہ کول نے۔ میرے برادر اللہ دیا مرضیاں، اللہ جنہوں چاہے بیٹے عطا کر دے وے، اللہ جنہوں چاہے بیٹیاں عطا کر دے وے، اللہ جنہوں چاہے بیٹیاں بھی دے دے وے، بیٹے بھی دے دے وے، تے اللہ جنہوں چاہے انکاری کر دے وے۔ میرے برادر زمانہ جہلیت دے اندر بیٹی دے نال بڑا برا سلوک کیتا جاندہ سی، انہا بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی۔ تے میرے برادر قیامت دا دن ہوئے گا، اور ظالم باپ نے جنہیں 5 فائر مارے اپنی بیٹی ہو، وہ بیٹی بھی اللہ دے دربار دے اندر آئے گی تے آکے کہے گی اللہ وَإِذَا الْمَعُودَةُ سُئِلَتْ، اللہ میرے باپ کو لو سوال کر میرا جرم کی سی، میرا قصور کی سی، مینوں کس وجہ تو قتل کیتا گیا ہے، مینوں کس وجہ تو انہیں مارے ہے، میرے نال کس وجہ تو انہیں میرے تے نہ ظلم کیتا ہے۔ تے میرے برادر حضرت ابن قیم رحمت اللہ علیہ فرمان دینے کہ اللہ جنہوں بیٹی عطا کرے نا، تے جڑا بندہ بیٹی جدو پیدا ہوندی ہے متھے تے وٹ پا لیندہ ہے تے بڑا پریشان ہو جاندہ ہے، مبارک باد لیندہ بھی نہیں تے مبارک باد دیندہ بھی نہیں۔ تے جدو پتر پیدا ہوندہ ہے اندی خوشی دی امتحانی رہندی، مبارکہ دیندہ بھی ہے، مبارکہ لیندہ بھی ہے، مٹھیائیاں بھی تقسیم کردہ ہے۔ تے حضرت ابن قیم رحمت اللہ علیہ فرمان دینے انہوں کوئی حق نہیں کہ وہ بیٹے تے خوشیاں کرے، بیٹے تے مٹھیائیاں تقسیم کرے، کیونکہ بیٹی بھی اللہ دیندہ ہے تے بیٹا بھی اللہ دیندہ ہے۔ اور ایک اللہ دے ولی حضرت یعقوب رحمت اللہ علیہ لکھ دینے
کہ منو اللہ نے 7 بیٹیاں عطا کیتیاں تے جدوں بھی بیٹی پیدا ہوندی حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ میرے گھر ہوندے منو مبارک دیندے تے نال منو کیا کر دے او یعقوب پریشان نہ ہوئی اپنی بیٹیاں تے صبر کر لئی انہاں تے راضی ہو جائیں قیامت والے دن اللہ انہاں دے بدلے تینوں جنت عطا فرما دیں گے۔ اور میرے برادر زمانہ جہلیت دے اندر حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے لکھے ہیں اگر کسے کر بیٹی پیدا ہوندی تے انہوں بڑا منحوس سمجھا جاندہ اور او بندہ بڑا پریشان ہو جاندہ۔ حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے لکھے ہیں تے جدو بیٹا پیدا ہوندہ او مبارکہ لیندہ بھی تے دیندہ بھی اگر کسی دی بیٹی فوت ہو جاندی بیٹی مر جاندی تے لوگ انہوں بھی مبارکہ دیندہ بھی مبارک ہوئے تیری جان چھٹ گئی ہے اس آفت تو تیری جان چھٹ۔ میرے برادر اے جڑی بیٹی ہے اللہ دی رحمت ہے تے اللہ جدو اپنے بندے تے راضی ہوندہ ہے نا اللہ او دے کر بیٹی پیدا فرما دا خدا دی قسمیں وہ بابے رول گئے جنہیں دیا بیٹیاں کوئی نہیں سکی وہ بابے بزرگ رول گئے جنہوں اللہ نے بیٹیاں نہیں عطا کی دیا تے پتر جدو باپ دا آخری ٹائم آندہ ہے پتر نہیں سماس اور خصوصاً اللہ تعالیٰ نے بیٹی دے دل دی اندر جڑی محبت باپ دی رکھی ہے نا وہ بیٹے دے دل دی اندر باپ دی محبت نہیں رکھی۔ میرے برادر قرآن دا تیسرا مقام اللہ فرمان دینے المال والبنون زینت الحیات الدنیا والباقیت الصالحات اللہ فرمان دینے اے دنیا دا مال تے دنیا دے بیٹے اے جڑے بیٹے نے نا اللہ فرمان دینے اے دنیا دی زینت ہے دنیا دی خوبصورتی ہے تے میرے برادر حضرت عبید بن عمیر رحمت اللہ علیہ نے لکھے ہیں والباقیت الصالحات اے دے تو مراد بیٹیاں لے یعنی قیامت والے دن بیٹیاں کا موریہ لے قیامت والے دن بیٹی دی جڑا بندہ پرورش کرتا ہے بیٹی نال حسن سلوک رکھ دے اور اپنی بیٹی دے میں ناراض نہیں ہوندہ تے میرے برادر جی میں پتر دا خیال کر دے اے میں بیٹی دا خیال رکھ دے جی میں پتر نو خرچے دیں دے اے میں بیٹی نو خرچے دیں دے جی میں پتر دے کپڑے لے کے آن دے اے میں بیٹی دے کپڑے لے کے آن دے جی میں پتر نہ لاڑ لڑاؤں دے اے میں بیٹی نہ لاڑ لڑاؤں دے تے میرے برادر قیامت والے دن بیٹی نال محبت کرم دی وجہ تو اللہ اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ اور میرے برادر بیٹی جڑی ہے بیٹی نو منحوس نہ سمجھیا کرو اور بیٹی تے ظلم و ستم نہ کریا کرو آنا انہیں بالکل جی میں زمانہ جہلیت دی اندر بیٹیاں نال سلوک کیتا جاتا سی تیا خون بھی ہو ہو رہے ہیں اور لوگ کالج یونیورسٹیاں دی اندر لوگ پڑھ رہے ہیں اور جی میں تعلیم عام ہو رہی ہے اس سے قدر عورت دے نال نفرت کی دی جا رہی ہر بندہ چاہتا ہے کہ میری 4 شادیاں اور 4 میں نکاح کرا تے لیکن بیٹی پیدا ان دے گھر ہو جائے تو گوارا نہیں کر اللہ اکبر۔ اور میرے برادر جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ من کان لہو سلاس بنات جنہوں اللہ 3 بیٹیاں عطا کرے او اپنیاں 3 بیٹیاں اللہ جنہوں عطا کرے 1 نہیں 2 نہیں 3 بیٹیاں اللہ جنہوں عطا کرے من کان لہو سلاس بنات من کان لہو سلاس بنات فصبر علیہن وعطمہن وکساہن وسقاہن جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اللہ جنہوں 3 بیٹیاں عطا کرے وہ اپنیاں 3 بیٹیاں دے صبر کر اللہ دے نال ناراض نہیں ہوندہ اللہ دے گلے شکوے نہیں کردہ 3 بیٹیاں دے صبر کر جاندہ وَأَطْعَمَهُنَّ تے انہوں نے کھلاندہ پہلاندہ ہے آقا جی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر انہوں نے لباس بھی پہناندہ ہے انہوں نے کپڑے بھی انہوں نے لے کے آندہ کپڑے بھی پہناندہ ہے جتیاں بھی لے کے دیندہ ہے اپنی بیٹیاں نال تیاں نمانیاں نال لاڑ لڑاندہ ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ اگر اس بیٹیاں دے باپ نو کسے گناہ
گناہ دی وجہ تو عذاب کرن لگن گے. اے جڑیاں بیٹیاں نے اپنے باپ تے اللہ دے عذاب دے وچ پردے بن جان گیاں, پردے بن جان گیاں تے عذاب نہیں خون دین گیاں. اور میرے برادر آقا علیہ السلام دی دوسری حدیث, آقا علیہ السلام نے فرمایا اللہ من آلہ جاریتین, اللہ جنہوں دو بیٹیاں عطا کرے وہ اپنی بیٹیاں دی صحیح پرورش کردہ ہے, اچھی تربیت کردہ ہے, اپنی بیٹیاں نو علم سکھاندہ ہے. اور جدو جوان ہو جاندیاں نے بلوغت نو پہنچ جاندیاں نے اونا دیاں کسی اچھے خاندان دے اندر شادیاں کر دیندہ ہے, دین وے کے دین دا علم وے کے قرآن دے کے شادی کر دیندہ ہے. آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا میں دیو بیٹیاں دا ماں جنت وچ اس طرح ہوا کہ جویں دو انگلیاں نے, فرمایا جویں دو انگلیاں نے میرے نال او جنت وچ میرا گوانڈی ہوئے گا, میرا ہمسایہ ہوئے گا. آقا علیہ السلام نے فرمایا جنہوں بیٹیاں دی وجہ تو ازمایا گیا, بیٹیاں دی وجہ یعنی کسی دی بیٹی نو طلاق ہو گئی, کسی دی بیٹی بڑی دکھی ہے, اور جڑے بندے ایمان نہ جنہاں نے دلان دے اندر ایمان موجود ہے, اللہ دا خوف اللہ دا ڈر موجود ہے, ان دی تھی دکھی ہوئے تے دکھی باپ کو لو پچھیا کرو تھی دا دکھ کی ہے, بیٹی دا دکھ کی ہے. تے میرے برادر آقا علیہ السلام نے فرمایا جنہوں بیٹیاں دی وجہ تو ازمایا گیا تے فرمایا قیامت والے دن او بھی جنت وچ میرے نال ہوئے گا. جنہوں بیٹیاں دی وجہ تو دکھ آئے, جنہوں بیٹیاں دی وجہ تو پریشانیاں دا سامنا کرنا پیا, جنہوں بیٹیاں دی وجہ تو دکھ پہنچے, آقا علیہ السلام نے فرمایا کہ جنت وچ او بھی میرے نال ہوئے گا. ایک صحابی کھڑا ہویا کہندہ ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جن دی ایک کوئی بیٹی ہوئے, تے آقا علیہ السلام نے فرمایا بالکل ایسے طرح ہی جڑا ایک کو بیٹی دی اچھی تربیت کرے, ان دی پرورش کرے, اس تو بعد انہوں پڑھائے لکھائے, جدو جوان ہو جائے ان دی شادی کر دے, نکاح کر دے, فرمایا وہ بھی جنت وچ میرے نال ہوئے گا. ایونا روندیاں تے کرلان دیا نو وچ قبران دے پوریاں جاندہ سی, ایونا روندیاں تے کرلان دیا نو وچ قبران دے پوریاں جاندہ سی, ایونا بے کس تے مظلوم آلئی, ایونا بے کس تے مظلوم آلئی, سونا رحمت دا پیغام آیا, کائنات دا کلہ امام آیا. میرے آقا دے ہوں تو پہلے اور لوگ پوچھ دے پیسن قبرانو, کئی قبرانو کئی شجرانو, کئی قبرانو کئی شجرانو, کئی شجرانو کئی حجرانو, سونا انہ درد پجاریانو, سونا ایک درد جگان آیا, کائنات دا کلہ امام آیا. میرے برادر آقا علیہ السلام دی پیاری بیوی میری تے توڑی امی جان حضرت امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطاہرہ رضی اللہ تعالیٰ عنہ. میرے برادر کون عائشہ, حافظہ عائشہ, قاری عائشہ, مفسر قرآن عائشہ, کون عائشہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دل دا چین تے قرار عائشہ, کون عائشہ راویہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. میرے برادر آقا علیہ السلام دی پیاری بیوی ایک دن آقا علیہ السلام کر تشریف لے آئے, اکھاں نم نے اکھاں دے بھی جوان سجاری نے, تے آقا علیہ السلام نے وجہ پوچھی معیوب کی کہ یا عائشہ, عائشہ دے نو کس گل نے رلایا ہے, تو کیوں رو رہی ہے؟ تے حضرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے وہ سارا واقعہ سنا دیتا جس دی وجہ تو رو رہی ہے. فرما دیا نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں کار اندر موجود سا, دروازہ کھٹکر دے تے میں پوچھیا کون, ایک ماں سی جن دے نال دو بیٹیاں سی, تے انہیں کہ امی جی بھوک بڑی لگی ہے,
کوئی چیز ہے دے چھڑو تے حضرت امی جی عائشہ فرما دیا نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں گھرے نگاہ ماری تے مینوں 3 کھجوراں لبیاں تے میں انہوں لے جا کے 3 کھجوراں دے دیتیاں تے انہیں 1 کھجور اپنی 1 بیٹی نو دے دیتی تے دوسری کھجور دوسری بیٹی نو دے دیتی بیٹیاں نو بھوک بڑی لگی سی انہوں آپ نو بھی بھوک بڑی لگی سی بیٹیاں نے جلدی دے نال کھجور کھا لئی ہے اے ہن جدوں ماں خود کھجور کھان لگی ہے تے بیٹیاں ہن ایندے وال ویندیاں نے تے میرے برادر ماں دی ممتا ہی اللہ نے ایسی بنائی ہے اور ظالم بدبخت نے نا اور جس درندہ صفت باپ نے اپنی بیٹی نو 5 فائر مارے تے میرے برادر او ماں بھی کل فوت ہو گئی او ماں اپنی بیٹی دے صدمے دی وجہ تو دنیا چھڑ کے چلی گئی اللہ اکبر کبیرہ میرے برادر میں تے کیا کرنا شاید او جڑی بیٹی ہے اللہ دی جنت دے اندر گئی ہوئے گی تو انہیں اللہ نے المطالبہ کی دونا ہے اللہ تے میری جڑی ماں ہے وہ میری جدائی دی اندر روے گی پریشان ہوئے گی وہ کدے اپنے آپ نے شاید معاف نہ کر پائے کیونکہ میری جان نہیں بچا سکی اللہ دنیا تے روے کر لاوے دی اللہ انہوں بھی میرے نال تے جنت اندر ہی لایا میرے برادر ہون انہوں نے ماں وال ویکھے ہیں تے حضرت امی جی عائشہ سارا منظر تک رہی نے ماں نے کی کام کیتا ہے وہ کھجور دے 2 ٹکڑے کیتے نے ایک بیٹی نو دے دیتا ہے دوسرا دوسری بیٹی نو دے دیتا ہے تے انہاں نو کھجور دے دیتی ادو اد کر کے وہ بیٹیاں نے کھجور کھا لئی تے آپ کچھ نہیں کھاندا تے چلی گئی تے حضرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا رول لگ پئی کہ اللہ نے ماں دی ممتا کیسی بنائی ہے اللہ نے اولاد واسطے ماں دی محبت کیسی بنائی ہے ماں کچھ نہ بھی کھاوے نہ بھی پیوے اگر اولاد کچھ کھا پی لوے تے ماں دا دل مطمئن ہو جاندہ ہے تے میرے برادر آقا علیہ السلام نے سارا واقعہ سنایا ہے اور انہاں کو پوچھیا کر اولاد دی قدر کی ہے انہاں کو پوچھیا کر بیٹی دی قدر کی ہے انہاں کو پوچھیا کر بیٹے دی قدر کی ہے جنہاں نو اللہ نے نہ بیٹی دیتی ہے نہ بیٹے دیتے نہ بیٹی نہ بیٹا دعا کرو جڑے بے اولاد نے اللہ انہوں نے نیک اولاد عطا فرمائے اللہ بیٹی عطا فرمائے بیٹا عطا فرمائے تے میرے برادر آقا علیہ السلام فرما دینے عائشہ انہیں اپنی بیٹیاں نال محبت کی تھی ہے انہیں اپنی بیٹیاں نال اس عورت نے پیار کیتا ہے وہ اپنی بیٹیاں نال محبت کرم دی وجہ تو پیار کرم دی وجہ تو فرمایا اللہ انہوں جنت عطا فرمان گے اور میرے برادر آقا علیہ السلام زمانہ جہلیت دے اندر وہ بندے نے اپنی بیٹی نو زندہ ترغور کیتا زندہ انہوں دفنا دیتا تے کلمہ پڑھے ہیں مسلمان ہو گیا تے آکے آندہ ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا اللہ میرے پچھلے گناہ نو معاف کرے گا یا نہیں کرے گا آقا علیہ السلام فرمان دینے تو اسلام قبول کر رہے ہیں زمانہ جہلیت اندر تو جو کچھ بھی کیتا اللہ تینوں معاف کر دے گا ایک اندر سونے محبوبہ ایک میں بہت بڑا گناہ کیتا ہے آقا علیہ السلام فرمان دینے کیڑا گناہ کیتا ہے ایک اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں تجارت تے چلا جانا کم کار واسطے چلا جانا مینوں سال لگ جاندہ ہے تے میری بیوی نو بچہ پیدا ہونے والا سی یا 2-3 سال لگ جاندے نے میں کہنا بیٹا پیدا ہوئے تے انہوں رکھ لیں ان دی اچھی پرورش کریں اچھی تربیت کریں اگر بیٹی پیدا ہوئے تے انہوں مار دیں تے میں چلا جانا بعد اندر بعد ویچ میری بیوی نو بیٹی پیدا ہوئی ہے تے جڑیاں ماواں نے اولاداں دیاں قاتل نہیں ہوندیاں اولاداں نو قتل نہیں کر دیاں میرے برادر ایک شہر دے اندر ایک بچہ گم ہو جاندہ ہے تے ماں کملی ہو جاندی ہے اور جدو بچہ ملے ہے سیاہ رنگ دا تے موٹے موٹے ہونٹ تے وہ لوگ آندے نے بی بی اندی وجہ تو رو رہی سے تو ماں دیئے اور دنیا کائنات دے لوگوں تو انہوں ایک کالا لگ دا ہوئے گا تو انہوں یہ عجیب لگ دا ہوئے گا لیکن ماں دی ممتا نوے سارے جہان نالو خوبصورت نظر آدھا ہے
میں اپنی میں ماں دی اکھاں نال ویکھو مینوں اے سارے جہان تو خوبصورت نظر آوندا ہے تے میرے برادر او جڑی ماں سی نا ماں نے کی کام کیتا اپنی بیٹی نو قتل نہ کیتا تے ماں نے اپنی بیٹی دی پرورش کی دی او 2-3 سال بعد واپس آیا جڑی بیٹی ہے او گھر دے وچ بھجی پھردی ہے ٹردی پھردی ہے تے میرے برادر پتہ جے نا جدوں بچہ بولی پڑھدا ہے جدوں بچہ بولدا ہے اودیاں گلاں بڑیاں خوبصورت لگدیاں نے اونے بچے دیاں گلاں تے قربان ہون نو دل کردا ہے اونے گھر آیا اے بیٹی بھجی پھردی ہے تے ماں دی ہے بیٹی تیرا باپ آ گیا ہے اے بیٹی اپنے باپ دے گل نہ لگ جاندی ہے تے آندی ابو جی کتھے چلے گئے سو سانو چھڑ کے بڑا انتظار کروایا جے اے اپنی بیوی نو کہندا ہے میں تینوں کی کیا سی اے کہندی میرے اے ضمیر نے اے گوارا نہیں کیتا میں بیٹی نو قتل کر دیاں لیکن جڑی بیٹی دی محبت ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو دس رہا ہے کہ بیٹی دی محبت میرے سینے اندر گھر کر رہی ہے میں جتھے جانا میں بیٹی نو نال لے جانا میں بیٹی نو اپنی گود جو اٹھانا باہر نکل جانا تے جتنے بھی کم کر جانا بیٹی نو نال لے کے جانا تے آخرکار ایک جگہ تو میں گزریا لوگ ڈیرے اندر بیٹھے سن تے میں بیٹی نو اٹھایا تے لوگاں نے مینوں مذاق کرنا شروع کر دیتا ہے او بیٹی والا جا رہے ہیں کل نو اے بیٹی اندی جوان ہوئے گی اندہ کوئی دمان بنے گا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم انہوں نے مینوں تانے مارنے شروع کر دیتے نے مینوں میرے مارنے شروع کر دیتے نے اور میں گھر آ جانا میں جتھے لنگنا میرے نال کوئی کلام نہیں کردا کوئی سلام نہیں لیندا کوئی مصافحہ نہیں کردا میرے نال سارے آنے بائی کانڈ کر دیتا ہے کیونکہ اندے گھر بیٹی موجود ہے ایک اندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا دل پتھر بن جاندہ ہے اور لوگاں دے تانے میں تو برداشت نہیں ہوندے میں کی کم کرنا اپنی بیٹی نو اٹھانا جنگل دے اندر لے جانا ٹویا کھٹنا شروع کر دینا میری بیٹی ٹوئے دے اوپر کھڑی ہے تے میں نو آندھی ابا جی کی کر رہے ہو اے ٹویا اے گڑا کس وجہ تو کڑ رہے ہو میں خاموشا میں ٹویا کڑی جانا اے جڑی میری بیٹی ہے کدے میری داڑھی تو کٹا صاف کر دیئے اے جڑی میری بیٹی ہے میرے نال بڑیاں مٹھیاں گلاں کر دیئے لیکن وہ جڑے تانے تے میرے مینوں وجہ سن وہ بیٹی دیاں گلاں دا میرے دل تے کوئی اثر نہیں ہو رہا میں ٹویا کڑ لیا میں باہر نکلنا بیٹی نو اٹھایا تے ٹوئے دے وچ سڑ دیتا ہے وہ گڑے دے وچ سڑ دیتا ہے اے بیٹی آندھی ابا جی میرا قصور کی ہے ابا جی میرا جرم کی ہے مینوں کیوں اس ٹوئے دے اندر سٹ رہے ہو اے کہندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں مٹی پاونی شروع کر دینا اے میری بیٹی آندھی ہے ابا جی مینوں قتل نہ کر ابا جی مینوں نہ مار مینوں زندہ درگو نہ کر میں تیرے کولو جتی نہیں منگاں گی میں تیرے کولو پوری زندگی کسے چیز دا مطالبہ نہیں کران گی میں تیرے کولو کپڑے نہیں منگاں گی نہ میں رواں نہ میں پیسے منگا نہ میں رواں نہ میں پیسے منگا نہ تیرے وال آواں مینوں چھڑ کے نہ جائیں ابا مینوں چھڑ کے نہ جائیں ابا میں روندی روندی مر جاواں اے کہندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں انہوں زندہ درگو کر دیتا ہے مٹی پا دیتی ہے زندہ دفن کر دیتا ہے تے میں واپس جان لگیا تے میری بیٹی نے آواز دی تھی اے ابا میرے رون تے بھی تینوں ترس نہیں آیا ابا میں تینوں کیا سی کلی چھڑ کے نہ جائیں میں تے رو رو کے مر جاواں گی اس گل تے بھی تینوں ترس نہ آیا میں کیا سی پوری زندگی تیرے نال کوئی مطالبہ نہیں کر دی نہ پیسے منگاں گی نہ جتی منگاں گی نہ کپڑا منگاں گی نہ کھان پین نو کوئی چیز منگاں گی صرف ابا جی سانساں دی بھیک منگی سی تے تو وہ بھی نہیں دیتی چلو کوئی گل نہیں قیامت دا دن ہوئے گا تیرا گریبان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا او جدو حشر دا دن ہو سی اللہ دے دربار میں تینوں لب لواں گی ابا تے لے لاں گی بدلے سارے
قیامت دا دن ہوئے گا اے جڑیاں بچیاں جنہاں نو زندہ درگو کر دیتا گیا، اے بچیاں جنہاں نو قتل کر دیتا گیا، اے بچیاں جنہاں نال ظلم و ستم دی انتہا کر دیتی گئی، اے بچیاں جنہاں نو زہر دے دیتی گئی، اے بچیاں جنہاں نو نہر دے اندر چھوڑ دیتا گیا، قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر آن گیا تے پوچھن گیا کہن گیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، اے اللہ اے جنہاں نے سانو قتل کیتا ہے، اے جڑے باپ جنہاں نے سانو قتل کر دیتا، اللہ پانی چ بہا دیتا، زندہ درگو کر دیتا، اللہ قتل کر دیتا، خون بہا دیتا، اللہ انہاں کولو پوچھ لے میرا انہاں کولو پوچھ ساڈے باپاں کولو پوچھ ساڈا جرم کی ہے، ساڈا قصور کی سی، کس جرم دی وجہ تو قتل کیتا ہے، کس جرم دی وجہ تو قتل کیتا ہے۔ سارے توجہ ادھر رکھو، جمعے دے بھی کچھ آداب ہوندے نے، بابا جی بیٹھ جاؤ اور میرے برادر اس واسطے اللہ فرمان دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اور میرے آقا علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کی دیا، 4 بیٹیاں، ایک نہیں 2 نہیں 3 نہیں 4 بیٹیاں عطا کی، اور زیادہ جڑے پیغمبر سننا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمان دینے جڑے زیادہ پیغمبر سن لو بیٹیاں دے باپ سن۔ اللہ نے حضرت شعیب علیہ السلام نو بیٹیاں عطا کی دیاں، حضرت لوط علیہ السلام نو بیٹیاں عطا کی دیاں، اللہ نے متعدد پیغمبرانو بیٹیاں عطا کی دیاں، اور پتران دی فوج دیتی نبی یعقوب نو، پتران دی فوج دیتی نبی یعقوب نو، تیاں ہی تیاں دیتیاں لوط محبوب بنو، تیاں ہی تیاں دیتیاں لوط محبوب نو، تیاں نہ پتر دیتے، اللہ جنہوں چاہے نہ تی دے نہ پتر دے، بندہ مانگ کے تھک جاندہ ہے، اللہ جنہوں نہ چاہے کچھ بھی نہ دے، اور پتران دی فوج دیتی نبی یعقوب نو، تیاں ہی تیاں دیتیاں لوط محبوب نو، کسے نو دیندہ کچھ ناگی، میرے برادر اور بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پیاں تیاں بکریاں 4 دیاں، پھلا نہیں سی شعیب نبی دا دل کردہ، اور چکھے لذتا ایس بہار دیاں، میرے برادرے تے اللہ دیاں مرضیاں نے، تو آڈے پنجاب دے اندر پاکستان دے اندر اینا موڑ کھنڈا ہے تے جندہ تعلق اللہ نال مضبوط ہوئے، ایک جوان دی شادی ہو جاندی ہے، او دعا کر دے اللہ بیٹا عطا کر دے، سال بعد اللہ نے بیٹی عطا کر دی تھی، وہ کہندہ اللہ تیرا شکر ہے، اللہ میں تیری رضا دے راضی، جی میں تو راضی ہوئے میں راضی، اللہ کوئی گل نہیں، میں اپنے مقدر دے راضی، میں خوش ہاں۔ پھر دوسری بار کہندہ اللہ خون بیٹا دے دے، اللہ نے دوسری اولاد بھی دیتی تے بیٹی دیتی، پھر کہندہ اللہ جی میں تو راضی ہیں، اللہ ہوئے میں راضی ہاں، اور تیسری باری پھر بیٹا مانگدہ ہے، اللہ نے پھر بیٹی دے دیتی، کہندہ اللہ جی میں تو راضی ہیں، ہوئے میں راضی ہاں، اپنی بیٹیاں تے صبر کردہ، اپنی بیوی تے ظلم نہیں کیتا، اپنی بیوی تے تشدد نہیں کیتا، چوتھی بیٹی ہوئی تے پھر بھی اللہ دا شکر ادا کیتا ہے، بیٹی ہوئی پھر بھی اللہ دا شکر ادا کیتا ہے، میرے برادر بوڑھا ضعیف ہو جاندہ ہے، تے ایک دن تہجد ٹائم اللہ دے اگے رو پہندہ ہے، کہندہ اللہ میں بڑھا ہو گیا، میری بیوی بھی ضعیف ہو گئی ہے، اللہ میریاں بیٹیاں جوان ہیں، ہن دکان تو میں اگر اپنی بیٹی نو کوئی چیز لین واسطے کرنا، اللہ یہ گل مناسب نہیں، اللہ یہ گل ٹھیک نہیں، اللہ میں دعا کرنا میریاں وڈیاں 2 بیٹیاں نو، وڈیاں 2 بیٹیاں نو بیٹے بنا دے، تے میرے برادر اللہ نے دعا سن لئی، اللہ نے دعا نو قبول فرما لے ہے، تے میرے برادر اے تیری تے میری بدقسمتی ہے، اسی اللہ کو لو منگیا ہی نہیں، جے منگنے آ تے دلو کوئی نہیں منگ دے، جے منگنے آ بھروسہ کوئی نہیں، اللہ دی ذات توکل کوئی نہیں، تے میرے برادر کچھ دن گزرے،
اور جڑی وڈی بیٹی سی تکلیف ہوئی اپریشن ہویا اللہ نے بیٹا بنا دیتا ہے او درس نظامی دی فارغ سی پہلا عورتاں دی اندر واز کر دی سی تقریرہ کر دی سی اللہ نے انہوں مرد بنا دیتا ہے انہوں جمعہ پڑھا دا انہوں نام پھر انہیں عبداللہ رکھے ہے عبداللہ انہوں جمعہ پڑھا رہے ہیں تقریرہ کر رہے ہیں اے اللہ دی قدرت کرشمے نے اللہ جو چاہے کر سکتا ہے اور چند دن بعد اللہ نے دوجی بیٹی نے بھی بیٹا بنا دیتا اور کدے دلوں اللہ کو منگو دے صحیح اور میرے برادر جڑا اللہ دی رضا تے راضی نہیں نہ رہنا تجھے کی سمجھ دے جے کہ کافر مشرک تو جڑا بندہ اللہ دی رضا تے وہ راضی نہیں نہ رہنا وہ بھی اللہ دی ذات نال شرک کردا ہے تے بندہ کسی دے مقدر دا حاسد نہیں بن سکتا تے ہونا لوگ کچھ لوگ مسئلے پوچھ دینے نے کی جدو بہن دی شادی کی تھی بیٹی دا نکاح دیتا جہیز دین دینے اور اضافی چیزاں دین دینے اپنی بلے بلے واسطے تے بیٹی آئے نا حصہ منگن جائیداد جو کہیں گے پیو کہے گا تیرا حصہ تینوں وہ جہیز چی دے دیتا ان بڑھا باپ مرن لگے ہیں انہیں نہیں سوچیا کہ میں یہ کی کر رہا میں اپنی بیٹی نو کی کہہ رہا تے جائیداد دے وچوں محروم کر دیتا جاندہ ہے میرے برادر بیٹیاں اپنیاں نو جائیداد تو محروم نہ کریا کرو بیٹیاں نو وراثت دے وچوں حصہ دیا کرو خوشی نہ دیا کرو اللہ رحمتہ نازل فرما دیں گے اللہ برکتہ نازل فرما دیں گے اگر بیٹیاں دا حصہ نہیں دیو گے تے زندگی تے گزری جانی ہے اوکھی سوکھی لنگی جانی ہے امیر دی بھی گزر جانی ایک کلے نال بھی زندگی لنگ جائے گی 10 کلے ہوئے تے پھر بھی گزر جائے گی 50-100 ایکڑ ہویا پھر بھی زندگی گزر جائے گی زندگی تے آخرکار گزری جانی ہے میرے برادر مزدور دی بھی زندگی گزر جانی ہے لیکن جدو اللہ دی عدالت دی اندر جاؤ گے تے پھر پھنس جاؤ گے پیو پھنس جانا ہوتے پر آج جڑے پہنا نے حصے نہیں نہ دیں دے تے پابندیاں لا دیں دے بھی اگر حصہ منگے گی تے خبردار ساڑھا تیرے نال مرن جیون باندے لیکن اللہ دی عدالت دی اندر پکڑے جاؤ جدو پیو مر جانا تتیاں زیادہ روندیاں نے بیٹیاں زیادہ روندیاں نے ان دی وجہ کیے انہوں نے پتہ چل جانا ہے کہ جو ساڑھی پہلی اس گھر دے اندر پہلا عزت تکریم سی نا وہ ہونی رہ گئی اور پھر پرا بھی بہنہ دے احترام نہیں کر دے میرے پیارے پیغمبر علیہ السلام نے سکی بہن کوئی نہیں میرے نبی دی رضائی بہن حضرت شیمہ رضی اللہ تعالیٰ نا او آئی ایڈی وڈی سفارش لے کے 6000 بندہ چھڑان واسطے 1-2 نہیں 2-4 نہیں 5-10 نہیں 100-200 نہیں میرے برادر 6000 بندہ چھڑان واسطے بہن سفارش لے کے آئی ہے تے بہن بھی قیدن سی آقا علیہ السلام نے دور خیمہ لایا ہے اے آندھی تو اڈا نبی کی تھے وہ صحابہ نے دسیا بھی وہ ساڑھا نبی ہے تے آقا علیہ السلام نے پہچانے آنی 50-55 سال بعد ملاقات ہوئی تے آندھی میں تیری بہن شیمہ رضائی بہن شیمہ آقا علیہ السلام نے اپنی بہن دا اتنا حدب کیتا رضائی بہن دا آقا علیہ السلام نے اپنی کملی موڑے تو لا کے تھلے بچھا دی تھی اپنی بہن کو بٹھایا اور ساری امت نو درس دیتا اور سکی بہن دا پھر سانو کنہ احترام کرنا چاہیے آقا علیہ السلام نے فرمایا نا جڑا تینہ بہنہ دی پرورش کرے اللہ جنہوں جی میں 3 بیٹیاں دے 3 بہنہ دی جڑا بندہ پرورش کر دے اور پھر اس تو بعد انہوں نے پڑھا دا ہے لکھان دا ہے ایمی انہوں نے نہیں ہوندہ پھر جدو وہ جوان ہوندیاں نے شادی کر دیندہ ہے نکاح کر دیندہ ہے آقا علیہ السلام نے فرمایا اللہ ان بھی جنت عطا فرما دے فرمایا وہ بندہ بھی جنت وچ میرے نال ہوئے اور آقا علیہ السلام نے صحابہ نے نفرت کی دی ہے کہ ایڈی پاک چادر جندہ اللہ نے قرآن دے اندر تذکرہ فرمایا ہے غیر مذہب دی مائی تھلے اے چادر کیوں بچا دیتی ہے تے آقا علیہ السلام اکھا جو ہنسو جاری نے تے میرا نبی کہندہ اللہ کیسا ٹائم لے آندہ ہے کیسا وقت لے آندہ ہے اللہ ایک ویلا سی جدو میری بہن شیمہ سارا دن منو چک دی سی سارا دن منو کھڑان دی سی تے سارا دن میری ہر گل پوری کر دی سی میرے نال لاڑ لڑان دی سی تے اللہ آجو ٹائم آیا ہے ملاقاتہ کروائی آئی تے بہن نو میرے دروازے تے لے آئے ہیں تے قیدی بنا کے لے آیا ہے آقا علیہ السلام فرما دینے میری بہن آگئی ہے 6000 قیدی چھڑ دے ہو وہ قیدیاں نے ویکھا نا محمد صلی اللہ علیہ وسلم اتنی سیرت اتنا اچھا آدمی
ایک رضائی بہن دی انی قدر کی تھی وہ 6,000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہوگا. اور میرے برادر آقا علیہ السلام دی 4 بیٹیاں تھی. اللہ نے 3 بیٹے عطا فرمائے. 3 بیٹے بچپن دے اندر ہی فوت ہو گئے. بیٹیاں جوان ہوئیاں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں دیاں شادیاں بھی کی دیاں. اور بیٹی باپ نال کنی محبت کر دی ہے, کننا پیار کر دی ہے. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بچپنا ہے, بچپن دی عمر ہے. تے میرے برادر آقا علیہ السلام کعبۃ اللہ دے اندر نماز پڑھ رہے ہیں. تے میرے برادر اے جڑے مکے دے مشرک نے انہاں نے لیا کہ میرے آقا علیہ السلام تے اٹھ دی اوجری گند دی پری سٹ دی ہے. تے آقا علیہ السلام سجدے دی حالت اندر نے. تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کول کھڑی نے. تے میرے برادر میرے پیغمبر تو سجدے تو اٹھیا نہیں جاندہ. تے بیٹی نے بڑی کوشش کی تھی ہے کہ باپ تو اوجری اتار دیا, لیکن نہ اتار سکی. چھوٹی سی دوڑی حضرت ابوبکر صدیق دے وال. حضرت ابوبکر صدیق آئے, اوجری اتار دی تھی. میرے پیارے پیغمبر علیہ السلام نے سجدے تو سر چک لے آئے. تے میرے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی نے ہاتھ چک لے. تے فرما دیئے اے اللہ میرے باپ محمد دا قصور کوئی نہیں, اللہ میرے باپ دا جرم کوئی نہیں. اللہ کوئی میرے باپ نو تانے مار دا, کوئی میرے مار دا, اللہ کوئی گالیاں کر دا, کوئی پاگل آندہ ہے, کوئی دیوانہ آندہ ہے, کوئی شاعر مجنون آندہ ہے. اے اللہ کوئی اوجریاں سڑ دا ہے, اللہ کوئی پتھر مار دا ہے. اللہ میں دعا کرنیاں اللہ جڑے میرے باپ دے دشمن نے اللہ انہاں نو تباہ و برباد کر دے. میرے پیغمبر نے جلدی نال سلام پھیرے ہیں, اپنے بیٹی دے ہتھاں نو پکڑ لے ہیں. آقا علیہ السلام فرما دینے بیٹا نہ کر بد دعا نہ کر, کیونکہ اللہ تیاں دے ہاتھ اٹھے خالی نہیں موڑ دا. او میرا رب اتنا خیرت مند ہے, اگر پریشان جائے تے میرے برادر میری گل لکھ کے لے جاؤ, اپنی بیٹی کو لو دعا کرواؤ. اگر کوئی بھائی پریشان ہے وہ اپنی بہن کو لو دعا کروائے. جندی بیٹی جس باپ دے حق اندر دعا کرے اللہ بیٹی دے ہاتھ اٹھے خالی نہیں موڑ دا. اور بہن جڑی ہے بہن کو لو پرا دعا کرائے تے اللہ بہن دی دعا نراد نہیں کر. اور آقا علیہ السلام دی میرے برادر دوسری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ. میرے برادر آقا علیہ السلام میدان بدر چلے گئے. تے جڑے مدینے دے منافق نے ایک کہندے نے بس ول محمد صلی اللہ علیہ وسلم نہیں آئے گا, وہ 1000 دی تعداد دے اندر آ گئے, یہ ہو جائے گا وہ جو لوگ گلاں کر دیں. تے میرے برادر میرے آقا علیہ السلام دی پیاری بیٹی دے کول ہی رہے. تے میں تینوں جنگ دے اندر برابر دا شریک سمجھاں گا. کی مطلب ہے اللہ جنہ مجاہدین نو ثواب دیں گے اللہ انہاں تینوں ثواب عطا کر دیں گے. تے میرے برادر اے جدوں منافقاں نے گلاں کیتیاں میرے نبی دی بیٹی کولو اپنے باپ دے بارے گل برداشت نہیں ہوئی. او تے نبی دی بیٹی سی, کسے بھی بیٹی کولو اون دے باپ دے بارے گل کی دی جائے برداشت نہیں کر دی. میرے پیغمبر دی بیٹی نے ہاتھ چک لے فرماندیاں نے یا حی یا قیوم برحمتک استغیث برحمتک نستغیث. اے زندہ رہن والے اے قائم رہن والے اللہ میرے بابا تے میرے بابا دے لشکر دی مدد فرما. تے نال کہہ دیا نے کہ عثمان جی جاؤ تسی میرے ابا دے بارے کوئی خبر لے کے آؤ, کوئی خریت دی خبر ہے کہ نہیں. حضرت عثمان باہر نکلے, کوئی خبر نہیں آئی. میرے برادر میرے پیغمبر دی بیٹی نے پھر ہاتھ چک لے حتیٰ کہ بعد المختصر ٹائم پورا ہو گیا. آقا علیہ السلام اللہ نے فتح عطا فرما دیتی ہے. میرے آقا علیہ السلام مدینہ منورہ دے اندر آئے, لوگ استقبال واسطے نکلے نے, نعرہ تکبیر بلند ہویا. میرے آقا علیہ السلام کدے سجے ویندے نے, میرا پیغمبر کدے کھبے ویندہ ہے. اس طرح محسوس ہوندہ ہے جویں میرے پیغمبر دیاں نظرہ کسے نو لب رہیاں نے, کسے نو تلاش کر رہیاں نے. ایک صحابی کہندہ ہے سونیا کنو لب رہ جے. آقا علیہ السلام فرماندے نے اے سارے لوگاں دے اندر میری بیٹی رقیہ نظر نہیں آندی, میرا دماد عثمان نظر نہیں آندہ. تے کسے نے دسیاں اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم او تو آٹی بیٹی رقیہ جڑی ہے تو آڈارہ ویندی ویندی فوت ہو گئی ہے, اللہ دے کولے چلی گئی ہے. تے میرے برادر ویکو ایک واسطے فتح دی خوشخبری ہے, اللہ نے فتح عطا فرمائی ہے. تے مدینے پہنچے نے بیٹی وفات پا چکی ہے. تے فرمایا عثمان کی تھے
اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم انہوں دفنان لگیا ہویا ہے. آقا علیہ السلام فرماندے نے دلونی علی قبریہا, مینوں میری بیٹی دی قبر تے لے چلو. آقا علیہ السلام قبر تے چلے گئے. آقا علیہ السلام زاروں کی تار رو رہے نے, فرما رہے نے بیٹی آن اندر بڑی جلدی کی دی ہے, بیٹا آن اندر بڑیاں تخیرہ کی دیا ہیں, تو دعاواں کر دی رہی, اللہ نے تیری دعاواں دی بدولت میں محمد نو فتح عطا کر دیتی ہے, کامیابی عطا کر دیتی ہے, تے پتر فتح بھی نہیں ویکھی ہے, تے جلدی چلی گئی ہیں, جلدی جانے نو پسند کیتا ہے. اللہ اکبر کبیرہ, باپ دے آندہ انتظار بھی نہیں کیتا تے دنیا چھڑ کے چلی گئی ہیں. اللہ اکبر. آقا علیہ السلام اپنی بیٹی دی قبر دے کھڑے میرا پیغمبر ساروں کی تار روندا رہا. اور میرے آقا علیہ السلام نے دنیا دے لوگاں نے دسیا, امت نو دسیا کہ اس طرح بیٹی نال محبت کر رہی. حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ, اور جن دی بیٹی سکھی ہوئے نا, ایک دن حضرت اسامہ نو کلیا سالن پکایا تے فرمایا جا بیٹا اپنی بہن نو دیا. حضرت اسامہ گئے نا تے حضرت عثمان تے حضرت ام کلثوم بڑے سکون نال آرام نال بیٹھے گلاں کر رہے ہیں. حضرت اسامہ کھڑے رہ تے حضرت ام کلثوم دی نظر پئی, آکھا ویر کدوں دا آیا؟ آکھا باجی بڑی دیر ہو گئی ہے, تو اڈے ابا جی نے سالن بھیجیا سی, وہ سالن لے لیا. حضرت اسامہ واپس آئے تے آقا علیہ السلام فرما دینے اسامہ اتنی دیر کیوں لگا دی تھی؟ اللہ دے رسول میں فرشتیاں دی جوڑی بیک کے آیا. میرا نبی مسکرا پیا, فرمایا فرشتیاں دی جوڑی زمین تے؟ فرمایا ہاں اللہ دے رسول. فرمایا کون؟ فرمایا عثمان تے اپنی بہن ام کلثوم. آقا علیہ السلام بڑے راضی ہوئے. میرے پیغمبر نے فرمایا ابو بکر نو بلاؤ, عمر نو بلاؤ, فرمایا علی نو بلاؤ, طلحہ زبیر نو, سعد و سعید نو, سب نو بلاؤ. سارے انو بلا لیا. آقا علیہ السلام فرما دینے پتر اسامہ میرے ممبر تے بیٹھ کے دس دنیا تے کی دیکھی آئی آج. کہندے نے جی میں فرشتیاں دی جوڑی ویکھی. سارے صحابہ نے زمین تے فرشتیاں جوڑی. آکے ہاں اپنا دماد اپنا جڑا بہنوئی عثمان تے اپنی بہن ام کلثوم نو اج میں انہاں دے کر گیا گلاں باتاں کردا, بڑا راضی دیکھے ہے اپنی بہن نو, بڑا خوش دیکھے ہے. مینوں اس طرح محسوس ہویا جی میں فرشتیاں دی جوڑی. اور دعا کرو اللہ ساریاں دی بیٹیاں دی قسمت اچھی بنا دے, اللہ ساری بیٹیاں دے مقدر اچھے بنا دے, نصیبے اچھے کر دے. تے میرے برادر حضرت زینب رضی اللہ تعالیٰ میرے آقا علیہ السلام دی سب تو بڑی بیٹی, او دماد ابو العاص بھی جنگ بدر ویکھو قسمت دیاں گلا, او میرے پیغمبر دے خلاف لڑنا ہے, قیدی بن گیا. تے میرے آقا علیہ السلام دی بیٹی نے نا جدو آقا علیہ السلام نے فدیہ دا اعلان کیتا, وہ ایک ہار سی جڑا اماں جی ختیجہ نے انہاں نو تحفے دے اندر شادی دے دیتا تے چند پیسے بھیجے. او ہار آیا آقا علیہ السلام دے کول, میرا نبی ہار نو ویکھے ہیں تے اپنی بیٹی یاد آ گئی, کیونکہ 2 سال ہو گئے سن میرے پیغمبر نے اپنی بیٹی نو نہیں دیکھے سی, اور وہ ہار ویکھے ہیں. حضرت ختیجہ یاد آ گئی. آقا علیہ السلام رو رہے ہیں. صحابہ دے نے سونیا کیوں رو رہے ہیں؟ فرمایا میری بیٹی غریب ہے, ماڑی ہے. تو فرمایا اگر صحابہ تسی کہو اے ہار تے پیسے واپس نہ کر دیا. صحابہ دے نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اسیں کیوں کماں گے؟ فرمایا سونیا توڑا جی میں دل کردہ کر لو. آقا علیہ السلام نے ہار واپس کر دیتا, پیسے بھی واپس کر دیتے. آقا فرمان دینے اوہ ابو العاص میرے نال ایک وعدہ کر, جدو مکہ جانا ہی میری بیٹی زینب نو مدینے بھیج دیں. 2 سال ہو گئے نے, بیٹی تو بڑا اداس ہو گیا, بیٹی نو دیکھیا نہیں. ابو العاص نے وعدہ کیتا چلا جاندہ ہے, اور جدو اپنے گھر اندر پہنچے ہیں تو جا کے حضرت زینب نو آندہ ہے, نی زینب تیرا ابا تیریاں جدائیاں اندر بڑا پریشان ہے, تیرا ابا تیریاں جدائیاں بڑا اداس ہے, تو اس طرح کر میرے چھوٹے ویر نو نال لے مدینے چلی جا. آقا علیہ السلام دی بیٹی اور میرے برادر پتا جینا جدو تیاں نے ماپیاں کو لے جانا ہے تے تیاں نو چاٹ چاٹ جاندے نے. اللہ اکبر کبیرہ, تیاں نو بڑی خوشی ہوندی ہے, مسرت ہوندی ہے. آقا علیہ السلام دی بیٹی بڑی خوشی تیار ہوئی تے آقا علیہ السلام دی جڑی بیٹی ہے ابو العاص نے لوٹتے بیٹھی, ابو العاص دے پائی نال تے جا رہی ہے تے رستے دے اندر میرے برادر ایک ظالم بدبخت میرے نبی دی بیٹی نو کی پتا سی کہ منو بھی اے سزا ملے گی, میرے تے ازمائش آئے گی. او آیا کافر بدبخت, انہیں میں انہاں نہ لینا بھی پسند نہیں کردا, جنہوں نے ظلم کیتا انہیں آکے آقا علیہ السلام دی بیٹی نو نیزہ ماریا پیڑ دی اندر, خون دا فوارہ نکلیا,
بیٹی تھلے ڈگ پئی، بچہ پیدا ہونے والا سی، حمل بھی ضائع ہو گیا۔ اے جناب ابو لاس دا پائی ہے، انہیں کوئی نہ لیڑا کوئی کپڑا لے کے زخم تے بن کے کر لے گیا، مہینہ اتھی رہ تے زخم اجے بھی ٹھیک نہیں ہویا سی، زخم ہو میں سی تے آکھیا زندگی دا کوئی پتہ نہیں، میں اپنے باپ نال ملاقات کرنی چاہنی ہے۔ چل پہ مدینے تے آقا علیہ السلام صحابہ کھڑے نے میرے نبی دی بیٹی دی استقبال واسطے، میرا پیغمبر خود کھڑا ہے اپنی بیٹی دی استقبال واسطے۔ میرے برادر پتہ جے نا جدو تیاں دکھی ہون تے پیو دا چہرہ ویکھ لین تو سارے وہ پچھلا جڑے باپ دی اندر جڑے سکھ والی زندگی گزاری ہوندی، خوشیاں والی، تے بیٹی نو ساری زندگی یاد آ جاتی۔ اور بیٹیاں دکھ دسیاں نہیں کر دیاں، جڑے سیانے بندے نے نا وہ اپنی بیٹیاں دے چہرے تو ہی پڑھ لیں دے، لیکن ساڑی تھی دکھی ہے یا راضی ہے، خوش ہے یا ناراض ہے۔ آقا علیہ السلام بیٹی کی طرف دیکھ کے مسکرا رہے ہیں، میرے پیغمبر نو نہیں پتا کہ میری بیٹی نو ایڈا وڈا زخم آیا ہے، اینا ظلم ہویا ہے۔ آقا علیہ السلام دی بیٹی زاروں کی تار رو رہی ہے، روئی جا رہی میرے پیغمبر دی بیٹی۔ آقا علیہ السلام اگے بڑھے، آگے بڑھ پہ آقا علیہ السلام فرماندے نے زینب پتر کیوں رونی ہے، وجہ کی ہے، گل کی ہے، بات کی ہے۔ ابا جی مینوں فلا حبار بن اسود نے نیزہ مارے آئے، اس واسطے میرا جڑا پیٹ وہ سارا زخمی ہے، حمل بھی ضائع ہو گیا۔ آقا علیہ السلام نے چار پائی منگوائی، آقا علیہ السلام نے اپنی بیٹی نو اتارے ہے، چار پائی تے اپنی بیٹی نو بیٹھا کے آقا علیہ السلام کر لے گئے۔ میرے پیغمبر نے زخم دیکھے ہیں تے میرے آقا علیہ السلام میرے نبی دی او شخصیت ہے، آقا نے سب نو معاف کر دیتا، کسے نے پتھر مارے، کسے نے گالیاں کڑیاں، لیکن بیٹی دی گال آئی تے میرے نبی کو لوگ وقت تے گل برداشت نہیں ہوئی۔ آقا علیہ السلام مسجد نبوی جو آئے، زاروں کی تار رو رہے ہیں، سارے صحابہ نو کٹھا کیتا، فرمایا میرے صحابہ حبار بن اسود نے میں محمد دی بیٹی نو نیزہ مارے ہیں، انہیں میں محمد نو دکھ پہنچایا ہے، مینوں دکھ پہنچایا ہے، تکلیف دیتی ہے۔ فرمایا اگر وہ کعبۃ اللہ دے غلاف نال بھی چمٹیاں نظر آ جائے انہوں معاف دے۔ ایک ویلہ وہ بھی آیا، اللہ نے نبی نے انہوں بھی معاف کر دیتا۔ اور میرے آقا علیہ السلام بیٹیاں نال محبت کرنے والے سن، اور نا آقا علیہ السلام کو لے کے بندہ بیٹھا، اندھا پتر آیا، انہیں پتر نو گلے نال لا لیا، اندھا بوسا لیا، تے بیٹی آئی ہے، بیٹی نو گلے نال لایا نہیں، بوسا نہیں دیتا، بیٹی بچاری ٹلاجا منہ کرتے پیچھے ہی بہ جاندی ہے۔ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو لے بات گوارا نہیں، آقا علیہ السلام فرما دینے او اللہ دے بندے نا انصافی کیتی ہے، پتر آیا ہے انہوں بڑا چمیا چٹے آئی، بڑا انہوں سینے نہ لائے آئی، تے بیٹی آئی ہے انہوں نہ سینے نہ لائے آئی، تے نہ اندھے چہرے دا بوسا لے آئی، نہ انصافی کیتی ہے۔ اللہ نے قیامت والے دن تیرے کو لے اس بارے بھی پوچھنا ہے۔ دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا نال پالے خوب سنبھالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا نال پالے خوب سنبھالے گا، وہ تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑا اعلی رتبے پا گیا۔ بیٹی خوشبو پریا پھول لوگو، بیٹی خوشبو پریا پھول لوگو، اے بازارو نی لب دے مول لوگو، اے بازارو نی لب دے مول لوگو، اے ہیرا موتی انمول لوگو۔ راشد اسماعیل مقدی گل مکا گیا، دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ جو سنایا مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔